کدی مدینے دی دھرتی منگنی ہے، کدی صدقہ حضور دا مکے دی دھرتی منگنی ہے، کدی پیار منگنی ہے مدنی دا، کدی انہاں دی آل دا پیار منگنی ہے، منگنیاں صدقہ دینیاں سونیاں ربا تیرے یار دا صدقہ ساریاں ختمہ معاف کر دے. کدی کہنے نے سونیاں تیرے سونیاں دا صدقہ ہے سانو شہر مدینہ بکھا دے. کدی کہنے نے مولا کریم تیرے محبوب دی آل دا صدقہ ہے سانو بھی درشن مصطفیٰ یا دیدار روضہ پاک کرا دے. کہ ایتے چچڑے منڈا کلام پڑھنے لگا شاہد صاحب نعت خان صاحب اللہ ایتی شان بلند کرے خوش رکھے. ایتے چکی منگی ہے ذرا سن جا گور بولو ذرا ایک باری سبحان اللہ. کہ منگ دے نظارے سرکار دے منگ دے نظارے. اس تصور جو بیٹھو کہ جائے محفل مدینے سجی جو مدینے والے تشریف فرما رہے انشاءاللہ خیرات ملے گی. پڑھئے پڑھئے منگ دے نظارے سرکار دے منگ دے نظارے سرکار دے. جان نہیں تڑپ دے دوارے سرکار دے. جان نہیں تڑپ دے دوارے سرکار دے. تم منگتے نظارے سرکار دے. کیوں منگتے ہیں کہ بگڑی بنان لئی تے دل دی سنان لئی. بگڑی بنان لئی بگڑی بنان لئی بگڑی بنان لئی تے دل دی سنان لئی. کر دے دعا دکھی یار سرکار دے. کر دے دعا دکھی یار سرکار دے. منگ دے نظارے سرکار دے. اور سونا لجپال کرے سب دیاں لجپالیاں. دیوانے ٹھہر کے بولو ذرا سبحان اللہ. کہ سونا لجپال کرے سب دیاں لجپالیاں. سونا لجپال کرے سب دیاں لجپالیاں.